سید وارث شاہ اور دی گل کرن لگا آ جنڈیالے شیر خان میں آتا ہونا پر تسی اے سمجھ لو صرف ہونے والے شاہ نہیں صحابہ مندے اگلے پرانے شاہ بھی صحابہ مندے آئے وارث شاہ بھی تے سیدی ہے ہاں جی شاہ جی فرما دے رہے چارے یار حضور دے گور چارے تے سب ایک تھی ایک چڑیندڑے نی تھوڑا جہا تبدیل کر کے پڑھنا وارث شاہ نے فرمایا چارے یار میں انج پڑھنا سارے یار حضور دے گور سارے تے سب ایک تھی ایک چڑیندڑے نی جنہ انا جوان وچ فرق جاتا تے او دروں حضور دے گندڑے شاری ہوئے بڑے لوڑ نہ لاندے گندڑے نے جیڑا حضور دیا یاراں جو فرق کرے او حضور دی بارگاہ چو گندڑے نے واہ شاہ جی تہاڈی کیا بات جنہ انا چواں وچ فرق جاتا تے او دروں حضور دے گندڑے نی ابو بکر عمر عثمان حیدر آپ اپنی گنی سہیندڑے نی وارث شاہ مددی چار یار والی تے ربا بخش میرے فیل مندڑے نی